علی ان میں پہلا علی ہے، و فاطمہ تو فاطمہ ہے، و ابناہما ان کے بیٹے ہیں۔ یہ مطلب اس خاندان دی مودت پیغمبر نے منگی ہے۔ اصل گل ہے جنی جنی تانوں اس خاندان نال محبت ہوتی جائے گی نا، اونی مخالف انہاں دے نال نفرت ہوتی جائے گی۔ انہوں بیان کرن دی لوڑ نہیں کہ کنی کرنی ہے، محبت کرو اب کام ہو جائے گا۔ میں بیانہ ایک باری محبت تے کرو نا۔ میں پیغمبر اعظم دی شان دی آیت پڑھن لگا جی، ازائے رسول دین والے تے اللہ دی لعنت ہے، تے سورہ مبارکہ احزاب میں تواڈے سامنے پڑھ دینا۔ میرا خیال ہے 21 آیت نال ساری ٹھنڈ پائے گی، اندروں ایمان دی ٹھنڈی گل کرنا پیا۔ اللہ فرماندا ہے وما کان لکم ان توذوا رسول اللہ، اے ایمان والو تمہارا حق تو نہیں بنتا کہ نبی کو تکلیف دو۔ یار کافر تے تکلیف دیندے نے، یہ مطلب ہے کدی کدی ایمان چ داخل ہونے والے بھی پیغمبر نو تکلیف دیں۔ میرا خیال ہے قرآن ہے تو من جانا چاہیے۔ آیت دا نمبر بھی دس دینا جی، یہ میرے کو 53 نمبر آیت ہے سورہ مبارکہ الاحزاب دی، توجہ رکھنا۔ اللہ فرماندا ہے ایمان والو تمہارا حق نہیں بنتا کہ تم نبی کو تکلیف دو۔ ہن میرا خیال ہے کہ کیوں تکلیف دینی سی ایمان والے پیغمبر نو؟ لیکن ہوئی ہے کوئی گل، ساڈے بندے انہیں بیٹھے گل کو ہے اتنے، تو پولیس نے لیا پھڑ کے آپ آئے، گل ہے نا بچ یار کو گل ہے نا تہاڈی خیر ہو، بندے 10-15 کٹھے ہون تو لوگ کھلو کے آتے ہیں کی گل، یہ مطلب کوئی گل ہے۔ یہ مطلب ہے کہ کوئی گل ہوئی ہے تو اللہ پہ فرماندا ہے ایمان والو تم پیغمبر کو تکلیف نہ دو۔ ہوئی ہے، میں دسن لگا کی ہوئی، میں کہڑی تاریخ پہ پڑھنا، میں قرآن پہ پڑھنا، گل ہوئی ہے، وہ گل نکل پئی ہے۔ اللہ فرماندا ہے ولا ان تنکحوا ازواجہ من بعدہ ابدا، نبی اپنی زوجہ کو چھوڑ کر دنیا سے چلا جائے قیامت تک وہ نبی کے بعد نبی ہی کی بیوی رہے گی، اس سے نکاح حرام ہے۔ کیا بات ہے، وہ پیغمبر کی ہی زوجہ رہے گی، اس سے نکاح حرام ہے۔ ولا ان تنکحوا ازواجہ من بعدہ ابدا، اب تک اس سے نکاح نہ کرنا، سوچنا بھی نہ۔ کیوں؟ اللہ فرماتا ہے اس سے نبی کو تکلیف ہوتی، نبی کو تکلیف ہوتی ہے۔ ان ذالکم کان عند اللہ عظیما، یہ اللہ کے نزدیک بہت بڑا گناہ ہے کہ کوئی بندہ پیغمبر کی زوجہ کو ماں سے ہٹ کر دیکھے۔ صدقے صدقے صدقے، نبی کی زوجہ امت کی ماں ہے، اور جو ماں کی نظر سے نہ دیکھے گا نبی کو تکلیف ہوگی۔ اتنی اہم گل کرن لگا، بہت شکریہ قبلہ۔ میں پیانا کہ نبی پاک میں تکلیف ہوئے گی، نبی تو بعد بھی اگر کوئی او دے نال اس طرح سوچے گا نبی نو تکلیف ہوئے گی۔ وہ بندے کدی آ جان اج اتنے سیدو بہلول جہے آندے نے کہ نبی پاک تے قبر چلے گئے نے، جہی حیثیت سی وہ فوت ہو گئے نے، وہ ٹر گئے نے، نعوذ باللہ۔ یہ گل دس کہ جے نبی نو فوت ہو گئے نے، دنیا تو ٹر گئے نے، اسی مر جائیے تو ساری بیوی دوجے تھا نکاح کر سکتی؟ پیغمبر دی نہیں کر سکتی قیامت تک۔ یہ مطلب ہے قرآن دا واسطہ ہی من جا، جیڑی پیغمبر دی حیثیت ظاہری سی وہی بات نہیں۔ کیا بات ہے، جیڑی حضور دی حیثیت ظاہری سی وہی حضور دی حیثیت ہن بھی باطنی حیثیت ہے۔ اسی شادی شدہ صلوات پڑھو نا، میں مسئلہ سمجھا تو اللہم صلی علی محمد۔ گھبرانا نہیں، میں مثال دینا، موت بر حق ہے کہ اگر اسی مر جائیے ساڑھے شادی شدہ میں تو ساری جڑی بیوی وہ بعد دوجا نکاح کر سکتی ہے؟ شکریہ تہاڈی خیر وجی کر سکتی، سانوں کوئی اعتراض نہیں، کیونکہ قانون ہے، قانون ہے۔ اسی طلاق دے دیے تاں ہی کر سکتی، 3 مہینے بعد کر سکتی ہے طلاق تو بعد، تو جب مر جائیے تو 4 مہینے تو 10 دن تو بعد کر سکتی۔ یہ لکھیا ہے قانون ہے، یہ قانون ہے۔ تو یہ لکھیا کہ نبی دی نہیں کر سکتی۔ اور بندے کتنے ٹر گئے جڑے آتے ہیں قانون سارے واسطے برابر۔ ہوں بولے نا بندے، شکریہ میں پیانا، بندے آتے ہیں قبلہ قانون سارے واسطے برابر ہے، تو جب برابر ہے ساری کر لیندی ہے تو پیغمبر دی کیوں نہیں کر سکتی؟ اچھی بولنا پھر پتہ لگے گا، یا ہولی بولنا، آرام نال بھی بولنا تو گل چ وزن ہوئے گا۔ قانون ان کے لیے برابر ہوتا ہے جو آپس میں برابر ہوتے، قانون انہاں واسطے برابر ہے جڑے آپس میں برابر نے۔ اسی نبی دے برابر ہی نہیں تے قانون برابر کیسے؟
साड़ी कर सकती है, ऐब कोई नहीं। अल्लाह फरमाता क़यामत तक जो सोचेगा वो मोहम्मद को तकलीफ देगा, और जो रसूल को तकलीफ दे उस पर मेरी लानत है। कमाल है यार, साढ़े तो बाद साड़ी बीवी शादी करे तो रहमत है। चलो और मैं प्याना बेवा नूं बंदे 40 तो बाद कम से कम आखण लग पैंदे ने पहाड़ जिड्डी जिंदगी। तुसां ते गल्लां सुनियां ही नहीं कदी जड़ियां मैं पे, कई तो 10वां भी नहीं उड़ीकदे। ते अजकल तो तुहानूं पता रिवाज ही होर हो गया। पुराने जमाने च जरा लंबा हुंदा सी ताज़ियत, अजकल जल्दी जल्दी 3 दिन बाद हर शाही मुका के उठ पैंदे ने बंदे। जदों बह नहीं बंदे कुर्सियां ते लग पए ने फातिहा ते आए भी, तो बाकी की रह जाना। किसी जमाने सफ पैंदी सी, सफ उहदे ते बंदे बहिंदे सन, ते जिहड़ा रोटी हुंदी सी ओह कौड़ा वट्टा हुंदा सी। कौड़ा आंदे ने जिहड़ी शायद लंघे ना, ते वट्टा जिहड़ी मूँह च फुल जाए, उदों रोटी नहीं सी बंदे नूं लंघदी। तो हुण छोटा गोश्त पक्का हुंदा, ना कौड़ा ना वट्टा। बंदे चांपां खा खा के आंदे ने 10वां किधर है। हालात तरजीहात बदल गई, तरजीहात बदल गई कि भला। कम अज कम किसी जमाने 40 तो बाद ना फिर हौली हौली गल्लां शुरू हो जांदियां सन। जवान बच्ची अल्लाह दे कम ने, पहाड़ जिहड़ी जिंदगी है। वो बेचारी आंदी सी नहीं अम्मा जी ठीक हो गया, नहीं बच्चिया नहीं, नहीं जिंदगी लंघदी, नहीं जिंदगी लंघदी। ਇਹਦਾ मतलब है सियाने बंदे सारे जरूरत नूं महसूस करते हैं। जिन्नी को मैं गल खोल सकना उन्हीं को खोल सकना, इदू वध मैं नहीं पढ़ सकता। मौला तुहानूं जज़ा देवे। मैं प्याना सारे जी हौली हौली माँ बाप भी आखण लग पैंदे, बेटा तेरा अपना घर है, तेरे भरा ने, तेरे प्यो का घर है, सारी जिंदगी भी रवें तो रोटी की कमी इत्थे कोई नहीं, असी तेरी खिदमत करांगे बच्चिया, कोई गल नहीं। पर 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 पहाड़ जिहड़ी जिंदगी है, ਇਹਦਾ मतलब है जरूरत नूं बंदे महसूस करते हैं। नबी 18 साल की छड़ के जाए, वो 120 साल की होके फौत हो सकती है, ओदियां जरूरियात कोई नहीं। सारे उठाना, ਇਹਦਾ मतलब है जिसने फितरत बनाई है ना, वो नबी की ज़ौजा को अंदर से कर ही ऐसा देता है कि वो दूसरी जरूरत महसूस ही नहीं। शुक्रिया ओ खालिक, ओए होए किबला शुक्रिया। मैं गल पहुंचा ली, गल जरा लतीफ सी पहुंच गई। ਇਹਦਾ मतलब है जेड़ा आंदे ने बच्चिया नहीं गुजारा हुंदा, पहाड़ जितनी जिंदगी है। अगर नबी की ज़ौजा उन जरूरियात को महसूस करे जो हमारी बेटियां करती हैं, तो फिर उसके साथ ज्यादती है। शुक्रिया। और अल्लाह आदिल है। ਇਹਦਾ मतलब है जैसे ही नबी दुनिया से पर्दा करता है, अल्लाह नबी की बीवी का ज़हन ही तब्दील कर दे। क्या बात है। और वो हर बंदे को अपना बेटा समझने लगती है। जिसको नबी की बीवी बेटा समझे और जो उसके मुतल्लिक शादी का सोचे, उसी पर लानत है। कमाल है। मेरा ख्याल है खैर वह थोड़ी जनाब, शुक्रिया मेहरबानी। मैं अर्ज कर रहा ये नबी की बीवी की शान है कि नहीं? थोड़े ही बोले है। आंदे ने कानून सारे वास्ते बराबर है, साड़ियां वास्ते तो कानून लिखे है कर ला 4 महीने 10 दिन तो बाद, नबी की क़यामत तक कर ही नहीं सकती। ਇਹਦਾ मतलब साढ़े वास्ते कानून फिर हो रहे ना, तो नबी वास्ते हो रहे। तो मेरा पुराना जुमला फिर सुन लो, कुरान हाथ च। और जिस रसूल का कानून साडे कानून नाल नहीं मिलता, ओदा खून साडे खून नाल कैसे मिलता? शुक्रिया किबला, नहायत मेहरबान। मैं अर्ज कर रहा हूँ ਇਹਦਾ मतलब है पैगंबर दा हया ही पैगंबर दी ज़ौजा दा हया, उम्मुल मोमिनीन दा हया है वे कि उन्होंने इस नज़र नाल वेख्या जाए। मौलवी साहिबान मेहरबानी करके दसन वो बंदे कौन सन जिन्हें इंज दा सोचिया सी ते आयत आई। कमाल है भाई। वो बंदे कौन सन जिन्हें इंज सोचिया ते फिर आयत आई है। उन्हें नबी नूं तकलीफ दी है ना, अंदाजा ला ले। फिर उन्होंने भी जदों लानत की असा ही की, जिन्हों लानत करन दी आदत नहीं ना हुंदी, वो फिर आउण ते भी नहीं करदा, ओहदे ते भी असा ही की।
یہ جڑی اہلیہ کا رشتہ ہوتا تمہیں پتہ ہے بڑا کمال رشتہ ہوتا، بیوی کا رشتہ بڑا کمال رشتہ. جنہ دی نہیں ہوئی وہ صلوات پڑھو. اگے پڑھی سی شادی شدہ ہوں انہوں نے پڑھ لی، سارے شامل ہو گئے. یہ جڑا رشتہ ہوتا نا بچے تمہیں پتہ نہیں ہے، یہ جڑے پہلے رشتے ہوندے نا وہ ماں باپ چاچا پھپھی ماما. ماں دے رشتہ دار نانکے ہوندے، پیو دے رشتہ دار دادکے ہوندے. دادکیاں چاچا تے پھپھی تے وہ رشتہ دار، تے نانکیاں اماں تے خالہ تے وہ رشتہ دار تے مامو. یہ بڑے کمال دے رشتے ہوندے نے. یہ وہ رشتے نے کواریاں نوں پانا نا جڑے اس ویلے بچہ تواڈے رشتے نے نا وہ تسی لڑ بھی پاؤ تے طلاق نہیں ہوندی. میں کی پڑھنا پہ میں پیانا اماں بھੈਣ چاچا پھپھی. طلاق دا مطلب رشتے نوں منقطع کر دے. یہ رشتے منقطع اور نہیں طلاق ہوندی ہے. جڑے بندے آندے نا میں منڈا بڑا بھੈੜਾ نکل پیا اخبار تے دیندے نے میں اپنے بیٹے کو اپنی جائیداد منقولہ اور غیر منقولہ سے سواڑی خیر ہوئے کیسا تو یاد آ کرتا ہوں. وہ سواد ہے بھی کہ وہ دے وچ ایک لفظ آتا ہے جڑا میں فوکس کیتا ہے. میں اپنے بیٹے کو میں کسی دے بیٹے تو بندہ آ کی نہیں کر سکتا. یہ مطلب ہے بندہ قطع تعلق بھی کرے تو بیٹا پھر بھی ہوتا ہی رہے گا. یہ مطلب باپ بیٹے بچ قطع تعلق ہی ہو سکتی ہے. طلاق بس بہن بھرا وچ طلاق، ماں بیٹے وچ طلاق، پیو پتر وچ طلاق نہیں. ایک رشتہ ایسا ہے جہدے وچ طلاق ہو سکتی، عورت بھی لے سکتی ہے مرد بھی دے سکتے. اگر عورت تنگ ہوئے بندہ نشہ کرتا ہوئے وہ خلا دا دعویٰ کر دیں. اسلام آندہ ٹھیک ہے علیحدہ ہو جائے. بندہ آکھے جی میں علیحدہ ہونا وہ بھی ہو سکتا ہے. یہ مطلب ہے یہ ایسا رشتہ ہے ویکھو نازک بھی بڑا ہے. شیشے دا گلاس چھتی ٹوٹتا ہے کہ سٹیل دا چھتی ٹوٹتا؟ ساڈے علاقے تے شیشے دا چھتی ٹوٹتا. سٹیل دا تے کہے دے سرچ بھی ماریا ہوئے تو آپ نہیں ٹوٹتا اگلے نوں توڑتا. جڑی نازک شے ہوئے وہ زیادہ دھیان رکھنا پہنا. یہ جڑا رشتہ ہے نا جی بیوی دا یہ نازک ہے، یہ بڑا دھیان رکھنا پہنا. یہ ایگریمنٹ نہ ہوتا ٹوٹ سکتا. میں کو بد دعا پہ دینا میں مسئلہ پہ دسا اللہ کرے سب دا قائم رہے. ٹوٹ سکتا. اہم ایڈا ہوتا ہے کہ جدھر بندے دی شادی ہوندی ہے اگلے پڑک اس بیوی دے پھر پچھلے ہوندے نے دو مزدیاں تھے. وہ بندے نوں ادھر پتہ لگتا ہے پی آ ماما سہرا ہے چاچا سہرا ہے آ پھپھی سس ہے بڑے جا رشتہ دار. انہوں دی ایک رات اہمیت نہیں ود جاندی ہے انہاں رشتہ داراں دی. آ جڑے اگلے نانکے دادکے ہوندے نا یہ 2:30 بجے آندے نے روٹی دے چھڑو تے وہ دولہا میاں آندے نے ہڑکے ہی ہو گیا وہ پراہنے تے آ جاندے. کیڑے پراہنے تہاڈی خیر جے نویں پڑھو لو جی ہو گیا کم. یہ مطلب کنی اہمیت مل گئی ہے ایک رات ہے نا. ایسے رشتہ دار حالت پاویں کنی اہمیت ہے. جدو انہوں طلاق ہوئی انہوں مسجد نہیں گھاٹ ہو گیا. غور ہے یہ مطلب ہے میرے پیغمبر نال ٹوٹ جان والا رشتہ بن جائے تے اللہ قیامت تک انہوں اتنا محفوظ رکھتا ہے. ہن سوچ محمد دیاں بیٹیاں دا کی مقام ہوئے، اولاد رسول دا کی مقام ہوئے گا. میں طاہر القادری صاحب دی تحریر میرے کو اس ویلے موجود ہے. انہوں نے اس آیت دے متعلق جو لکھے ہے اس ویلے میں وہ کتاباں نال نہیں رکھ سکتا نہیں ہے تو پھر میں فوٹو سٹیٹ کرا لینا. وہ انہیں ایک لفظ لکھے ہے میں سلام پیش کرنا اہل سنت والجماعت دے عالم دین نے. شیعہ بالکل نہیں اور اینے بھی نہیں. طاہر القادری صاحب شیعہ نے انہیں گل لکھی. انہیں آکھے لوگوں یہ بتاؤ یہ جو قرآن کی آیت ہے نبی کے ساتھ تو نبی کی بیوی منسوب ہو جائے تو اللہ قیامت تک اس کی یہ عزت بناتا ہے کہ کوئی بندہ اس کے برابر نہیں آ سکتا اور کوئی بندہ اسے دیکھ نہیں سکتا اس لیے کہ وہ ماں ہے. اور جو کوئی اس کے متعلق سوچے تو نبی کو تکلیف ہوتی ہے. انہیں جملہ کمال لکھیا ہے طاہر القادری. میرے کو کتاب پہنچ گئی. کتاب دا نام ہے قول المتین فی امر یزید اللعین. یہ کتاب دا نام ہے. ایڈی موٹی کتاب لکھی ہو نا. وہ فرماتے ہیں لوگوں ایک مرتبہ سوچ کے دنیا سے جاؤ جو نبی کے ساتھ
منسوب بیوی ہو جائے، اس کو ایسی نظر سے دیکھنے والا محمد مصطفیٰ کو تکلیف دیتا ہے اور اللہ کی اس میں لعنت آ جاتی ہے، تو جو رسول کی بیٹیوں کو بازاروں میں لے گئے، نبی نو کوئی تکلیف نہیں ہوئی ہوگی، انہوں تے لعنت کرنے لگے بندے نو ڈر ہونا ہے۔ نبی دی تا آباد رہو، نبی دی زوجہ دی عزت، ہن سوچو نبی دیاں پیغمبر کی شہزادیوں کو بازاروں میں گھمایا گیا اور درباروں میں لے جایا گیا، پیغمبر نو کوئی تکلیف نہیں ہوگی ہوئی۔ زلزلے صرف زمین تے نہیں ہوندے، عرش تے بھی ہوندے۔ معصوم نو کسے پوچھیا قبلہ عرش تے زلزلے کیوں ہوندے نے، تھلے تے آتش فشاں پھٹ دے؟ معصوم نے فرمایا فرشتیاں نے بھی اللہ کو پوچھیا سی کہ بارہ الہ تھلے تے پہاڑ زمین تے پھٹ دے نے تے لاوے باہر ہوندے نے تے زمین ہلدی ہے تے مکان ٹک پیندے تے عرش تے کدی کدی زلزلہ کیوں ہوندا ہے؟ اللہ فرمایا ملائکہ زمین تے ایک بندہ یتیم نو پیا ستاندا ہے، جدوں کوئی یتیم نو زمین تے ستاندا تے عرش تے زلزلے ہوندے نے۔ پتہ نہیں عرش دا کی حال ہوئے گا جدوں سکینہ سلام اللہ علیہ نو تماچا ہو جائے۔ قبلہ افسوس ہے بندے اصل چ تسی پریشان نہ کرو۔ میں نے ایک ایسی صاحب نے میرے دوستوں نے مجھے دسیا 42,000 گڈی 9 محرم داخل ہوئی ہے مریج، 42,000 گڈی سیر و تفریح واسطے، بندے سیر کرنے واسطے 9 تے 10 دی چھٹی گزارنے واسطے 42,000 گڈی انہاں آکھیا 9 محرم تک دسیا انہاں کے داخل ہو گئے سیر و تفریح واسطے۔ نا پریشان نہیں ہو، ساڈے واسطے دکھ چ اضافہ ہوتا ہے، دکھ سانوں لگتا سی کہ کیا جدو بندے 9 محرم نو انجوائے کرنے واسطے سب کے جاؤ فرماندے نے کہ 9-10 دی چھٹی کادے واسطے مل تو انہوں پتہ کادے واسطے مل دی ہے تاں تو انہوں دکھ ہوتا میں نے بھی پیاؤں گا۔ یہ دا مطلب ہے وہ جڑے بندے مری ٹور جاندے نا وہ سوچو انہوں واسطے دعا کرو، بد دعا نہ کرو، میں تو دس بد دعا نہ کرو، انہوں واسطے دعا کرو، انہوں نے بھی پتہ لگ جائے زینب کون۔